ونجے رب دے گھروں دی بخشش نہیں کھا کے مال یتیمیں دا رکھے سجدے سر ان دی بخشش نہیں اور توجہ ہی کر گستاخ رسول دا موج بھویں ونجے کعبے ماروں دی بخشش نہیں پڑھے کلمہ دل وچ بغض رکھے اے جن دل بے ایمان دا کیا فائدہ جن دے اندر دا مارے انسان ونجے وہ سکھنی جان دا کیا فائدہ کھڑا درد رہے کرے چور چوری اے جھائے نگران دا کیا فائدہ جڑی ذکر حضور اچھ بولے نا بدبخت زبان دا کیا فائدہ زبان کدا لے سی جلے نہ لا سکسے ہاتھوں والے جسے جلے چمڑ دینا ہو سکتے کچھ علماء کو معاشر دی دیوار جس ملے زبان تے مورہاں لگنے حقاں تے پیرن گوئی دیوڑی اتھا ہی بول پون مولا تیرے محبوب تے ذکر دی محفل چ بلند کر کے حدائی سبحان اللہ تیری میری گواہی دکھا تیرے کچھ بھی کافی ہے او مل کر دوترے منٹ حضور دی آمد دے نبھارن ماہ ربیع الشریف دی آمد دے نبھارن میرا دلہ دے ایک یا دو شعر حضور دی آمد دے حوالے نال ایک دو شعر مولا کائنات دی عظمت دے حوالے نال ترے تو چار شعر پڑھن ہاتھ لہرا کے بول سبحان اللہ بازوق تھی کہ سبحان اللہ ہاں ساڑا عقیدہ کھانا کھائے نہیں پہلی گال سن دا میرے عقیدے تے چار اکھی سلامت کر جب لوگ پوچھ دیں عقیدہ دو ہیں میں کہ ساڑے عقیدے تے چار اکھی ہیں پہلی اک صدیق اکبر ہے جڑا صدیق دے صدق دا قائل بیٹھے ہو بولے سبحان اللہ دوسری اک فاروق اعظم اور تیسری اک عثمان غنی تے چوتھی اک مولا علی ہے بازوق تھی کہ سبحان اللہ خوش تھی کہ حلیمہ بولی آیا عربی میری جھولی آیا سوہنا میری جھولی جب کو سمجھ آئے بولے سبحان اللہ خوش تھی کہ حلیمہ بولی آیا سوہنا میری جھولی آیا آقا میری جھولی خوش تھی کہ حلیمہ بولی آیا سونا میری جھولی آیا آقا میری جھولی روح رمز لتھی کھڑے فجری دے مصروفہ دین وچھاون وچے واس پوسوں اجلے لوگ یسار دو چار قدم تیرے چاون وچے تر تر دے زفار میں کوہا سے ساڑا مول لگ گئے تیرے آون وچ جیدہ عرشی ذکر کرے دے جیدے فرشی قدم جمعے دے جیدے فرشی قدم جمعے دے جے بہورا لے ونلولی آگ جاوے سبحان اللہ آگ جاوے پتہ نہیں کدال میں سے ساڑھے بادل میں سے دلے لگے میں سمیلو ہاتھ لہرا کے بول سبحان اللہ جے کوہورا لے لولی آیا آقا میری جھولی آیا سوہنا میری جھولی خوش تھی کہ حلیمہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن صنع كما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر خوش تھی کہ حلیمہ بولی آیا آقا میری جھولی آیا سوہنا میری جھولی جیندے نور آسیاتی خاطر جنیا صفت سنا دے خاطر جیندی صفت سنا دے خاطر ہر پکھنو ہے چونجے سوہنا میرے جھولے آیا آقا میں
میری جھوڑی لاج پالا لاج نبھاوی نہیں محشر پار پچھاوی آمین دے آگ جا جب حضور دی شفاعت دے مانے چلو بولے آمین ہنے محشر پار پچھاوی سبقت کمیلی بھولی آیا سوڑا میرے جھولے آیا آقا میرے جھولے